الحمد لله الذي خلق الإنسان وعلمه الدلائل والبيان وأخرجه من ظلمات التقليد والطغيان وفرض على الثقلين اتباع النبي محمد صلى الله عليه وسلم صاحب الكوثر والجنان والصلاة والسلام على سيد الأنبياء والمبعوث بالحجة والبرهان وعلى آله وأصحابه وأهل حديثه الذين تمسكوا بالسنة والقرآن اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم كما تحب وترضى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من يهد الله فهو المهتد ومن يضلل فلن تجد له وليا مرشدا ہادے جہانا دمدنی دلارا سونا کملی والا لگے پیارا پیارا سبحان اللہ کہنی ہے تو سارے نے اتفاق نال کہنی ہے اے نہیں بھی وہ دو بندے پہلے تے دو بعد اور جڑے باہر والے نے انہوں نے بھی نال رلا لیا جڑے سین والے نے انہوں نے بھی نال تھوڑا تھوڑا ایک ایک گیٹ تسی اگے نہیں آ جاندے یار اگر تکلیف محسوس نہ کرو تے معزز مہمان ہو ساڈے سارے تسی بڑی محبت نال پیار نال اللہ دی رضا و رحمت واسطے تشریف لے آئے ہو اگر ایک ایک مالش تگے آ جاؤ اللہ پاک تہاڈی دنیا آخرت بہتر فرمائے ہادی جہانا دمدنی دلارا سونا کملی والا لگے پیارا پیارا او حسبوں تے نسبوں تے کردار سوہنا او عقلوں تے شکلوں تے گفتار سوہنا او چند تے سورج دے چمکار سوہنا او نور ہدایت دا چمک دا ستارہ ہادے جہانا دمدنی دلارا سونا کملی والا لگے پیارا پیارا
تاج تخت والے جس دی کر دے غلامی تاج تخت والے جس دی کر دے غلامی او نوری جدے درد دین دے سلامی نوری جدے درد دے سلامی او دکھیاں لاچارا تے کمزوراں دا حامی بلالا زبیران دی اکھیاں دا تارا ہاتھ جہانا دا مدنی دلارا سونا کملی والا لگے پیارا پیارا مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام کائنات امام اعظم رہبر اعظم مرشد اعظم سید ولد آدم پاک بازار امام سدرۃ المنتہا دے مہمان سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور والا واسطے واجب الاحترام بزرگوں بھائیوں دوستوں پردے اندر تشریف فرما اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ پاک دا بے حد شکر ہے جس مالک دی عطا کردہ توفیق نال سیرت النبی صلی اللہ علیہ وسلم پروگرام اندر اللہ دے کار اندر مل بیٹھے ہیں دعا فرماؤ اللہ تعالیٰ میری گناہگار دی حاضری علماء کرام دی تشریف آوری تساں سب احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات محترم صراط مستقیم دے حصول واسطے رائے راست دی تلاش واسطے ایک کامل پیر اور مرشد کا ہونا بڑا ضروری معاملات دین اندر اور عبادات اندر اس وقت تک صحیح رہنمائی بندہ حاصل نہیں کر سکتا جب تک ایک صحیح العقیدہ کامل رہبر رہنما پیر اور مرشد نہ ہوئے ساڑھے بارے عوام الناس دے اندر یہ مشہور کیتا گیا ہے کہ یہ جڑے اہل حدیث لوگ نے یہ بے پیرے لوگ نے یہ پیران دے منکر ہوندے نے بے مرشد لوگ ہوندے نے انہاں دا کوئی پیر تے کوئی مرشد ہی نہیں ہوندا یہ پیران نوں مندے ہی نہیں حالانکہ اے مغالطہ 200% غلط اور بے بنیاد ہے ساڈا ایمان اور ساڈا یہ نظریہ ہے کہ بے پیرے بندے دی کوئی زندگی نہیں بے مرشد بندے دی کوئی زندگی نہیں تسی تے پیر ادوں پڑھتے ہو مرشد ادوں پڑھتے ہو جدوں بچہ 10-12 سال دا ہو جائے 15 سال دا ہو جائے تے او دا ہاتھ پیر انہاں دے ہاتھ وچ دیندے ہو کہ پتر بیعت کر میں بھی انہاں دا مرید سی تیرا دادا بھی انہاں دا ہی مرید سی اسی خاندانی جدی پشتی اسے گدی نال تعلق رکھنے ہاں تے تو بھی انہاں دی بیعت کر بچے نو بیعت ادوں کرائی جدوں 15 سال دا ہو گیا 20 سال دا ہو گیا تو میرا یہ کہنا ہے کہ بھائی بغیر پیران دی بیعت تو بغیر مرشد پڑھن تو ایک دن تے ایک رات بھی نہیں گزارنی چاہیے لیکن فرق ہے کوئی معیار کوئی میرٹ ہونا چاہیے پیر پڑھن دا ساڈے تے جڑا الزام لگا ہے وہ اس وجہ تو لگا ہے کہ اسی صرف اینی گل کہنے ہیں کہ بھائی جان پیر پڑھو مرشد پڑھو تے چن کے پڑھو ایویں اکھاں بند کر کے نہ پڑھ لو بھی اسی آج پیر پڑھیے تے کل پیر ہونی آپ تھانے پڑھے پہ ہون ایویں دے پیر نو پیر پڑھن دا کی فائدہ ہے بھی آج اسی مرشد پڑھیے تے کل چوری دا پرچہ ہو جائے یا کوئی اس قسم دی FIR ہو جائے تے پیر ہونی آپ تھانے پڑھے پہ ہون انج دا بندہ پیر نہیں ہوندا صحیح العقیدہ ہوئے متبع سنت ہوئے ایسا بندہ پیر ہونا چاہیے ہے مرشد ہونا چاہیے تو آئیے آج دی گفتگو دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وسلم پروگرام دے اندر تو انہوں نے دسنا ہے بھی صحیح کامل پیر کون ہے تے اسی مرید کدے ہیں 5 چیزاں تے تسی توجہ کرنی ہے غور کرنی
5 صفات اور 5 خوبیاں جس بزرگ جس ولی اور جس شخصیت دے اندر ہون او دے والے اشارہ کرنا تہاڈا کام ہے تے او دی تڑی تے تڑی رکھ کے بیعت کر کے اونوں پیر پھڑنا تے مرشد مننا ساڈا کام ہے۔ کنیاں نشانیاں سارے بندے نہیں 5 کوئی بولے نے کنیاں نشانیاں 5 نشانیاں جڑے 5 نمازاں پڑھدے نے او بولو کنیاں نشانیاں 5 نشانیاں اے 5 نشانیاں اے 5 خصوصیات اے 5 خوبیاں جڑے بزرگ اندر تسی وکھا دے ہوگے اسی انہوں پیر پڑھ لینے کیوں جی گل انصاف دی ہے کہ نہیں اور اے 5 صفات قرآن و سنت دی روشنی دے اندر نمبر 1 سب تو پہلے نمبر تے پیر انہوں پڑھنا ہے مرشد انہوں مننا ہے کہ جڑا خود صراط مستقیم تے سجے اتھے آؤ نا کرسی تے اتھے آ جاؤ اتھے آ جاؤ کرسی توجہ میرے مال بھائی پیر انہوں پڑھنا ہے تو مرشد انہوں مننا ہے کہ جڑا صراط مستقیم تے ہوئے اور اے دی گارنٹی اللہ آسمان تو دے کہ اے واقعی صراط مستقیم تے کیونکہ پیر انہوں نے تے سانو سیدھی راہ بکھانی مرشد نے تے سانو سیدھی راہ تے لانا ہے جے اولا اپنا ہی سیدھی راہ تے ہونا کنفرم نہیں ہوئے گا تے سانو ہونے سیدھی راہ کی بکھانی تو لہذا پہلی خوبی اور شخصیت اندر ہوئے کہ وہ خود صراط مستقیم تے ہوئے تے گارنٹی کتھوں آئے آسمان تو آئے نمبر 2 پیر انہوں پڑھنا ہے تے مرشد انہوں مننا ہے کہ جیدی زندگی معصوم ہوئے جیدی زندگی بے عیب ہوئے گناہاں تو پاک ہوئے پیر انہوں نے تے سانو گناہاں تو روکنا ہے تے جے دنیا جہان دا ہر عیب ہوتے اپنے وچ ہویا تے انہیں سانو گناہاں تو کی روکنا ہے تو لہذا پیر ہونا چاہیے ہے جڑا گناہاں تو پاک ہوئے معصوم ہوئے نمبر 3 پیر ہونا چاہیے ہے مرشد انہوں مننا ہے کہ جیدی زبان بھی معصوم ہوئے جڑا اللہ دی وحی تو بغیر بولے نا جدوں بھی گل کرے ادوں گل کرے جدوں اللہ انہوں بلائے تے بولے نمبر 4 پیر انہوں پڑھنا ہے تے مرشد انہوں مننا ہے جڑا شرم و حیا دا عظیم پیکر ہوئے جڑا شرم و حیا دا پیکر ہوئے اور دی گارنٹی بھی آسمان تو آئے نمبر 5 پیر انہوں پڑھنا ہے تے مرشد انہوں مننا ہے جڑا منگن والا نہ ہوئے بلکہ اپنے مریداں وچ ونڈن والا ہوئے سمجھ آ رہی میری بات کہ نہیں آ رہی یہ 5 چیزیں سمجھ اندر آ گئی ہیں 5ویں نمبر تے پیر انہوں پڑھنا ہے تے مرشد انہوں مننا ہے جڑا مریداں کونوں کھان والا نہ ہوئے بلکہ مریداں نوں گھروں کھوان والا ہوئے اے 5 نشانیاں اپنا قرآن و حدیث کی روشنی اندر دیکھنے ہیں اے 5 خوبیاں جڑے بزرگ اندر جس ہستی اندر جس شخصیت اندر جس ذات اندر تسی بھی کھا دے ہو اور دنیا دے جڑی مرضی کونے تے ہوئے اسی جان نو تیار ہاں او دے ہاتھ وچ ہاتھ دین نو تیار ہاں او دی بیعت کرن واسطے تیار ہاں انہوں پیر تے مرشد پڑھن واسطے تیار ہاں تے جے تسی شرق تو غرب شمال تا جنوب زمین تا آسمان پورا جہان پھر جاؤ انج دا تانوں پیر نہ لبے تے پھر ساڈے وال آ جاؤ ساڈے کول ایک ذات ہے ساڈے کول ایک شخصیت ہے جنہاں وچ 5 صفتاں بھی موجود نے اور میں تانوں قرآن و حدیث سے انشاءاللہ بیان کرنیاں نے اسی انہاں نوں پیر مننے اسی انہاں نوں مرشد مننے تو آؤ پھر ہل کے اپاں انہاں نوں مان لئیے اگر تانوں نہیں لبدا تے ساڈے کول ہے آئیے ذرا توجہ کیجئے غور کیجئے پہلی نشانی کہ مرشد صراط مستقیم تے ہوئے تے گارنٹی اللہ آسمان تو دے سنیے ذرا جنوں اسی پیر مننے ہیں اس سیدھی راہ دے گارنٹی آسمان تو آ رہے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نوں توجہ نال سنن دی سمجھن دی اور دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے الہ العالمین نے رب العالمین نے ارحم الراحمین نے احکم الحاکمین نے اعلان فرمایا مرشد پیر دی پہلی نشانی پہلی صفت پہلی خوبی کہ مرشد صراط مستقیم تے ہوئے اور دی گارنٹی اللہ آسمان تو نازل فرمائے جنوں اسی پیر مننے آئے جدے اسی مرید آؤں او پیر صراط مستقیم تے وے گارنٹی اللہ پاک میں آسمان تو دیتی ہے اللہ دا قرآن بیان کر دے فرمایا بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم
بیٹھے جی تسی یار کوئی محبت نال سارے کہو سبحان اللہ اگر تو پروگرام شروع ہو رہے ہیں تو تسی انہیں ڈلے ہو اللہ اللہ توجہ کرنا قرآن سن کے لہلہا جایا کرو کھلکھلا جایا کرو اللہ اللہ توجہ کر دے جانا ذرا اللہ پاک نے کی فرمایا یاسین حروف مقطعات نے اگے فرمایا والقرآن الحکیم فرمایا میں نے قرآن حکیم دی قسم ہے اللہ پاک نے قرآن دی قسم اٹھائی ہے حضرات محترم ایک بات یاد رکھے آجے اللہ رب العالمین جے دی چار قسم اٹھا دین لیکن اللہ نے سانو پابند کیتا ہے جدوں بھی قسم اٹھانی ہے اللہ دے نام دی اٹھانی ہے اللہ تو علاوہ کسی بھی چیز دی قسم نہیں اٹھانی اللہ دی ذات مختار کل ہے اللہ دی ذات قادر قدیر ہے اللہ جے دی چاہے قسم اٹھاوے اور مختلف چیزاں دیاں قسم اللہ پاک نے قرآن پاک اندر اٹھائیاں بھی نے کہ اللہ پاک فرماندے نے والزیتون وطور سینین وغاز البلد الامین کہ اللہ قسمہ اٹھاندے نے اللہ پاک فرماندے نے والفجر ولیال ناشر والشفع والوتر لیل اذا یسر کہ اللہ پاک قسمہ اٹھاندے نے والعصر کہ اللہ پاک قسم اٹھاندے نے والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها چاہے قسم اٹھاوے اللہ جدی چاہے قسم اٹھاوے لیکن سانو پابند کیتا ہے جدوں بھی قسم اٹھانی ہے اللہ دے نام دی اٹھانی ہے ایتھے اللہ پاک نے قرآن حکیم دی قسم اٹھا دیتی ہے فرمایا والقرآن الحکیم مینوں قرآن حکیم دی قسم ہے انک لمن المرسلین اے میرے پیارے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیا تسی ساڈے رسول ہو صراط مستقیم تے سونیا تسی صراط مستقیم تے ہو سونیا تسی سیدھے رستے تے ہو حضرات محترم ہر مومن مسلمان 5 ٹائم نماز اندر اهدنا الصراط المستقیم پڑھتا ہے اللہ پاک کو سیدھے رستے دا سوال کردا ہے کوئی امام ہوے اللہ پاک کو نماز اندر سیدھا رستہ مانگدا ہے کوئی مفتی ہوے اللہ پاک کو نماز اندر سیدھا رستہ مانگدا ہے کوئی تابعی ہوے کوئی تابعی ہوے کوئی اللہ دے نبی دا صحابی ہوئے نبی پاک علیہ السلام دے صحابہ بھی ہوئے نماز اندر پڑھ دے نے اہدنا الصراط المستقیم اللہ سونے سانو سیدھا رستہ بٹھا دے جدوں نبی پاک دی آواری آئیاں اللہ پاک نے فرمایا سونیا تواڈے بارے اسی خود فرما رہے ہیں انک لمن المرسلین علی صراط مستقیم سونیا تسی سیدھی راہ تے ہو سونیا تسی صراط مستقیم تے ہو حضرات محترم ایک گل سننا ذرا نبی پاک خود بھی سیدھے رستے تے اس رستے والا آپ نے ساری زندگی اپنی امت نو بلایا ہے اس رستے والا آپ ساری زندگی بلاندے رہنے اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی فرمایا سونیا کہہ دے اے رستہ میرا رستہ ہے اے سیدھا رستہ میرا رستہ ہے اے ہوئی ہدایت والا رستہ ہے اے ہوئی جنت والا رستہ ہے اے ہوئی صراط مستقیم ہے میں علی وجہ البصیرہ تانوں اس رستے وال بلاندا پیا اس رستے تے مشکلاں تے بڑیاں نے اس رستے تے تکلیفاں تے بڑیاں نے اس رستے تے چلن والے نوں دکھ تے بڑے آندے نے اس رستے تے خبیب چلے مکے دے چوک اندر سوری لٹکا دتا جاندا ہے اس رستے تے خباب بن نرد چلے وہ دی قبر تے اگ دے کولے رکھ کے قبر داغ دتی جاندی ہے اس رستے تے زنیرا چلے وہ دی اکھاں اندر گرم سلائیاں پھیر کے نور ضائع کر دتا جاندا ہے اس رستے تے سیدہ سمیہ چلے وہ دا جسم تو اٹھانا بن کے دو ٹکڑے کر دتا جاندا ہے اس رستے تے بلال حبشی چلل انہاں نوں تپدے انگاریاں تے لٹایا جاندا ہے اوپر کوڑے پر
وسائے جاندے نے سینے اتے بھاری پتھر بھی رکھیا جاندہ ہے حاضی سبیلی ادعو الاللہ علی بصیرۃ اس رستے وال میں بلانا اس رستے دے مشکلات دے بڑیاں نے دکھ دے تکلیفاں دے بڑیاں نے لیکن یہ رستہ سچا رستہ ہے فرمایا اس رستے دے اتے چلے آنا ہے میرے مگر مگر ترے آنا ہے میرے اتباع اندر میرے پیر میں اندر ترے آنا ہے میرے قدم تے قدم رکھ دے آنا ہے حوض کوثر تو ہوندے ہوئے جنت الفردوس وچ داخل ہو جاؤ گے ایڈے سدھے رستے تے نبی پاک تو علاوہ کون ہو سکتا ہے جدی گارنٹی اللہ آسمان تو دے وے تو سونے پر گل مک گئی کہ پیر ہونا چاہیے ہے جڑا سدھے رستے تے ہوے تے اللہ آسمان تو فرمائے کہ ہے سدھے رستے تے ایدے مگر لگو ایدی بیعت کرو اینو پیر پڑھو ایدی غلامی اندر آ جاؤ کیونکہ میں اللہ آسمان تو کہندا پیا کہ سدھے رستے تے اللہ سونے آ جاؤ ایک تو پیر دی گارنٹی سدھے رستے تے ہون دی اللہ نے آسمان تو دیتے ہیں اس سے پیر وال میں بلاندہ پیا تے کہندا پیا محمد محمد پکاندہ چلا جا محمد محمد صلی اللہ پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم محمد محمد پکاندہ چلا جا ایگو گیت سمسام گاندہ چلا جا محمد محمد پکاندہ چلا جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تو قربان ہو جا تے بدعت دے سر خاک تے بدعت دے سر خاک باندھا چلا جا محمد محمد پکاندہ چلا جا اے ہوگی سمسام اللہ اللہ توجہ کرنا ہے اس رستے دے نبی پاک دے مگر ڈرے آنا ہے اللہ اللہ میرا پیر ہے جڑا صراط مستقیم تے دجی نشانی حضرات دی مگار پیروں نو پڑھنا ہے مرشدوں نو مننا ہے جڑا گناہاں تو پاک ہوے جدی اکھ بھی معصوم ہوے جدا کان بھی معصوم ہوے جدی زبان بھی معصوم ہوے جدی ساری زندگی گناہاں تو مبرہ ہوے وہ اکو ذات میرے پیغمبر دی ہے جدی گناہاں تو پاک ہے گارنٹی اللہ آسمان تو دے پہنے آواز آمدی اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا اللہ پاک نے فرمایا سونیا تہاڈی زندگی نو گناہاں تو پاک بنایا ہے تہاڈی زندگی نو گناہاں تو معصوم بنایا ہے اللہ اللہ توجہ کر دے جانا ذرا ایڈی پاک پوتر زندگی کسی اور دی ہوئی نہیں سکتی ایڈی پاکیزہ زندگی نبی پاک علیہ السلام دی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر کبھی میرے دل اندر اعلان نبوت تو پہلے گناہ دا خیال بھی آیا تے اللہ نے مینوں آپ ہی گناہ تو بچا لیا نبی پاک فرماندے نے ایک میں تے ایک میرا دوست اعلان نبوت تو پہلے اسی مسجد دے باہر ایک پہاڑ دی وادی اندر رل کے بکریاں چرایا کرتے ساں نبی پاک فرماندے نے اسی دوویں کٹھے بکریاں چراندے پئے ہاں تے اس دن رات نو مکے دے اندر ایک گھر دے اندر شادی سی ایک بچی دی شادی سی سانو پتہ لگا کہ اوتے کوئی میوزک دا پروگرام ہے اوتے کوئی موسیقی دا پروگرام ہے نبی پاک علیہ السلام فرماندے ہیں میرے وال توجہ کرنا ذرا میں اپنے نال دے دوست نو آکھیا میں آکھیا یار میریاں بکریاں دا تو خیال رکھنا ہے میریاں بکریاں دا تو دھیان رکھنا ہے تے مینوں پتہ لگا ہے ایک باری تسی زیارت فرما لو مہماناں دی اللہ پاک آنا قبول فرمائے جدوں تہاڈی توجہ میرے ال ہوگی پھر میں گل کراں گا ایک باری زیارت فرما لو اللہ پاک تہاڈا سارے دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے نبی پاک علیہ السلام فرماندے نے میں اپنے دوست نو آکھیا یار اج تو اپنی بکریاں بھی چرانیاں نے تے میری بکریاں دا بھی خیال تو رکھنا ہے مینوں پتہ لگا ہے کہ مکہ پاک دے اندر فلاں گھر دے اندر ایک بچی دی شادی ہے تے رات اوتھے موسیقی دا پروگرام ہے اوتھے کوئی گانے بجانے دا پروگرام ہے تے میں ویکھنا چاہنا کہ اوتھے کی ہونا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے انہیں آکھیا ٹھیک ہے میں تہاڈیاں بکریاں دا بھی خیال رکھاں گا
آمنہ دلال فرماندے نے میں ٹر پیا میں مکے والا آندا پیا اس گھر دے قریب آندا پیا نبی پاک فرماندے نے شام دا وقت ہے اجے میں اس گھر تو پیچھے ہی اجے میں اس گھر تو دور ہی تے میں کہ اجے وقت کافی رات ہون دے اندر تھوڑا جہا آرام کر لیا جائے نبی پاک فرماندے نے ایک درخت دے نال میں ٹیک لگائی تے مینوں نیند آ گئی میں سو گیا اللہ نے مینوں انج سلایا ہے فرمایا صبح سورج دیا کرنا چڑیاں تے تاں جا کے مینوں جاگ آئی ہے اللہ پاک نے مینوں گناہ والی جگہ سے بچا لیا جڑی جگہ موسیقی دا پروگرام ہونا سی جڑی جگہ جناب میوزک دا پروگرام ہونا سی اللہ پاک نے مینوں اس جگہ تے جان کے بچا لیا اللہ پاک نے جو گناہاں تو پاک رکھیا میرے پیغمبر نو حضرات محترم ہر بندے نو اللہ نے حکم دیتا ہے گناہ دے نیڑے نہ جایا جے مینوں اللہ پاک نے فرمایا گناہ دے نیڑے نہ جایا جے شاہ جی نو حکم ہے گناہ دے نیڑے نہ جایا جے کوئی عالم ہوئے مفسر ہوئے مفکر ہوئے مدبر ہوئے خطیب ہوئے ادیب ہوئے قاری قرآن ہوئے کوئی مبلغ ہوئے کوئی جناب ائمہ دین ہون مجتہدین ہون فقہا ہون صلحاء ہون اتقیاء ہون اولیاء ہون اللہ پاک نے ہر کسی نو حکم دیتا ہے گناہ دے نیڑے نہ جایا جے تبا تابعین نو حکم ہے گناہ دے نیڑے نہ جایا جے ہر تابعی نو حکم ہے گناہ دے نیڑے نہ جایا جے ہر صحابی نو حکم ہے گناہ دے نیڑے نہ جایا جے ادو باری آمنہ دلال دی آئی ہے اللہ نے گناہ نو مخاطب کیتا ہے فرمایا تو میرے محمد دے نیڑے نہیں جانا تو میرے نبی دے نیڑے نہیں جانا اللہ نے اتنی پاک زندگی بڑھائی میرے پیغمبر دی صلی اللہ علیہ وسلم آپ دی زندگی اندر کوئی عیب نہیں کوئی گناہ نہیں اے اپنے بھی من گئے بیگانے بھی من گئے نبی پاک کو ہے صفات کھلو کے اسلام دی پہلی دعوت دے لگیا فرمایا سارے قریشی تے ہاشمی آ جاؤ سارے انو کٹھا کر لیا میرے پیغمبر نے آقا فرماندے نے فقط لبست فیکم عمرا من قبلہ افلا تاکلون نبی پاک نے فرمایا مکے والے ہو میں تواڈے میں 40 سال دا عرصہ گزاریا ہے میری زندگی دا ایک حصہ گزریا تواڈے اندر اگر میرے وچ کوئی عیب ویکھے بیان کرو اگر میرے وچ کوئی گناہ ویکھے بیان کرو اگر میں کسے نال لین دین دا وعدہ کردا کیتا ہوے اگر کسے نو مندا بولیا ہوے اگر کسے نو میری ذات دا کوئی دکھ آیا بیان کرو اگر میری ذات اندر کوئی نقص تے عیب ویکھے بیان کرو تے سارے بیک زبان ہو کے کہندے نے ما جربنا کا الا صدقا اے محمد بن عبداللہ اسی تیرا بڑی مار تجربہ کیتا ہے تیرے تو ود کے صادق تے امیر سانو پورے مکے میں نظر ہی کوئی نہیں آیا سونے میں بھی یہ ہوئی گل کہنا وا نبی پاک تو ود کے پاک تے پوتر میں پورے زمانے میں کوئی نظر نہیں آیا تاں تے میں اور کسے سرکار دے ہاتھ تے ہاتھ رکھیا نہیں تاں تے میں اور کسے دی بیعت کیتی نہیں تاں تے میں اور کسے دی غلامی دا پٹکا اپنے گلے اندر پایا نہیں تاں تے میں اور کسے دا مرید ہویا نہیں میں کہنا وا مینوں ایک ذات کافی ہے اے شیخ القرآن کے ہاں کر دے سن سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کسر چھٹی کوئی نہیں سونے نو بنان دی سانو تے لوڑ کوئی نہیں کئیاں نو لوڑ شہراں وچ جان دی کدی ایس شہر کدی اس شہر کدی ایس سرکار کدی او سرکار کدی اے درگاہ کدی او درگاہ اللہ اللہ سے کہنے سانو سرکار بھی کوئی کافی ہے اسی کہنے سانو ایک سرکار کافی ہے دو شہر سانو کافی نے ایک مکہ کافی ایک مدینہ کافی اللہ سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کسر چھٹی کوئی نہیں سونے نو بنان دی ساٹیاں تے لوڑا کھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلا سبے سمجھا گیا او لوڑ نہیں سرین دیتی اورا پرا جان دی جج وچ کم پہ گئی نبی سلطان دی جیسے اور کے کہنے 100 بار
اسی راضی حد کریے شکر ربانا اسی اور کسے پاسے نہیں جاندے بلاندے بڑے نے فلاں جگہ چلیے کرایہ اسی دینے اسی پلیوں گڈی کرا کے دینے اسی پلیوں کرایہ بھی دینے جو تانوں لے کے بھی جانے اوتے شیرینی بھی ملے گی میٹھا بھی ملے گا نمکین بھی ملے گا کھان بھی ملے گا رہائش بھی بڑی ملے گی اسی کہنے نا پائی اسی کسے پاسے نہیں جاندے اسی کی کہنے 100 بار اسی راضی حد کریے شکر ربانا ساٹھی ونڈ محمد آئے سرور دعا جہانا اوہ لوگ گھرانو آئے لے کر جاول دنیا دا مال خزانہ اسی گھرانو لے کر جائے حسن حسین دنانا کہ لوگاں دی دولت مک دی آخر نو مک جاوے ساٹھ دولت پاک محمد جو اللہ نال ملاوے اسی کوئی کامل پیر دے میں تو آیا ہوں ایک کوئی کامل مرشد نو اسا مننے آئے ایسے واسطے لمبے جان دی لوڑ نہیں ایسے واسطے در جان دی لوڑ نہیں ایک کوئی ذات گناہاں تو پاکے ایک کوئی ذات گناہاں تو معصوم ہے اللہ توجہ کر دے جانا ذرا کتنی معصوم ذات ہے میرے پیغمبر دی توجہ رکھ دے جانا غور کر دے جانا ذرا آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جب مکہ فتح فرمایا ہے عام معافی دا اعلان کر دیتا میرے پیغمبر ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا توڑے علاقے دی پہچان معروف شخصیت بزرگ عالم دین حضرت مولانا عبدالشکور نجمی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے جامعہ عثمانیہ دے مدیر واجب الاحترام حضرت مولانا ابو بکر صدیق صاحب دامت برکاتہم العالیہ وہ بھی تشریف لے آئے نے میں مؤدبانہ گزارش کرا گا کہ اگے کرسی دے خاص مسند دے تشریف لے کے آن اللہ پاک سارے مہمانہ دانا قبول فرمائے آمین اوہ آمین تے کہہ دو یار اے سانجی آمین ہے اچھی کہنے تے کوئی فتوہ نہیں لاندہ ہے کوئی پھر آمین آکھو اللہ توجہ کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام توجہ میرے وجہ مکہ فتح کیتا ہے عام معافی دا اعلان کر دیتا میرے پیغمبر نے لیکن چند بندے ایسے نے انہاں دے متعلق میرے پیغمبر نے قتل کرن دا حکم دے دیتا ہے فرمایا اے بندے جتھے بھی نظر آ جان انہاں دے سارے تسی تن تو جدا کر دینے نے انہاں بندیاں نو قتل کر دینا ہے اللہ توجہ کر دے جانا دراؤ انہاں وچوں ایک بندہ ہے توجہ میرے مال ویکھو دراؤ انہاں وچوں ایک بندہ ہے اودے بارے بھی نبی پاک نے ہوئی اعلان کیتا ہے کہ جتھے بھی نظر آ جائے نو قتل کر دینا ہے انہوں پتہ لگیا کہ جڑے مسلماناں دے نبی آئے نے وہ محمد عربی صلی اللہ علیہ وسلم معاف کر دے پینے اودے نرمی فرما رہے نے شفقت فرما رہے نے اودے معافیاں دے رہے نے وہ بھی چلتا میرے پیغمبر دی عدالت دے اندر حاضر ہو گیا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی مجلس اندر آ گیا انہیں کہا جا کہ میں بھی درخواست کرنا شاید میں بھی معافی مل جائے شاید میرے واسطے بھی کو نبی پاک نرم گوشہ اختیار فرمال وہ بھی میرے پیغمبر دے کون آ گیا ایک صحابہ بھی بیٹھے ہوئے نے میرے پیغمبر براجمان نے وہ سامنے آ کے کھڑا ہو گیا کہنے لگا جی میں نے پہچانے آئے فرمایا ہاں پہچانے آئے کہنے لگا کہ میرے واسطے بھی معافی ہے کہ کوئی نہ جو انہیں انی گل کیتے ہیں نبی پاک خاموش نے اللہ دے نبی دا ارادہ ایسے کہ میں دے قتل دا اعلان جو کیتا ہویا ہے انہیں کوئی صحابی اٹھے گا ایدی گردن اڑا دے گا نبی پاک نے خاموشی اختیار فرمائی وہ دوبارہ کہنے لگا جی میرے واسطے بھی معافی ہے کہ کوئی نہ آپ نے خاموشی اختیار فرمائی اور تیسری بار پھر کہنے لگا جی میرے واسطے بھی کوئی نرمی کوئی معافی کوئی رحمت ہے کہ کوئی نہ آپ نے فرمایا جا یار جتے میں انہیں معاف
کیتا ہے اوتے اللہ دی رضا لئی تینوں بھی معاف کر چھڑیا ہے او بندہ چلا گیا تے نبی پاک فرماندے نے میرے صحابہ گل سنو ادو میں جو تانوں آکھیا سی کہ بندے نو قتل کرنا ہے ادو نے آ کے پہلی باری معافی منگی تے تساں اٹھ کے قتل کیوں نہ کیتا صحابہ دے نے سونیا سی انتظار اندر رہ گئے اگر اینو قتل کرانا ہویا تے نبی پاک کو اشارہ کر دین گے اللہ دے نبی دوبارہ آرڈر فرما دین گے کہ اٹھ کے قتل کر دے ہو تے سونیا اگر قتل کرانا مقصود سی تو اسے ہلکا جہا سانو اکھ دا اشارہ کر دے اسی اٹھ کے قتل کر دیندے پتہ جی میرے نبی نے کی فرمایا آپ نے فرمایا میرے صحابہ جڑا اللہ دا نبی ہوندا ہے اکھ دے اشارے نال بندے نہیں مروایا کردا اکھ دے اشارے نال بندے نہیں قتل کرایا کردا اللہ دے نبی اکھاں نال دے اشارے بھی نہیں کریا کردے نبیاں دی اکھ بھی معصوم ہوندی ہے نبیاں دے کان بھی معصوم ہوندے نے نبیاں دی زبان بھی معصوم ہوندی ہے نبیاں دی ساری زندگی اللہ پاک نے پاک تے پوتر تے پاکیزہ بنائی ہوندی ہے تا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا زندگی نمونہ ہوتی بڑھتی ہے جنہیں اپنے زندگی صحیح سالم ہوئے اللہ اللہ توجہ کرنا پتہ لگا میرے پیغمبر دی زندگی گناہاں تو پاک ہے ایتے بندے کہندے نے فلانو من لو فلان دے نیڑے آ جاؤ میں تانوں دسیا ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی گناہاں تو پاک ہے معصوم ہے اگر کتے میوزک دے موسیقی دی آواز بھی آ گئی میرے پاک پیغمبر نے اپنے کناں دے اندر انگلیاں پا لئیاں جب تک وہ آواز بند نہیں ہوئی میرے پیغمبر نے اپنے کناں جو انگلیاں نہیں نکالیاں آج پیر ہونا دا عرس ہوئے پیر ہونا دا عرس ہوئے سالانہ میلہ ہوئے اوتھے لکی رانی بھی لگی ہوئے اوتھے موت دا کھو بھی لگا ہوئے اوتھے قوالیاں بھی ہوندیاں ہوئے اور اوتھے جناب دنیا جہان دا گناہ ہوندا ہوئے اوتھے چرس بھی موٹی جاندی ہوئے اوتھے پانگ بھی ملنگ بہ کے پیندے ہوئے اوتھے جناب ڈھول دی ٹھاپ تے کڑیاں نچدیاں پئیاں ہوئے جوان لڑکیاں ڈھول بجایا جا رہے ہیں کڑی نچدی پئیے نچدیاں ڈانس کردیاں اوتے سر تو دوپٹہ سرکیا گلے اندر آ گیا گلے تو دوپٹہ اتریا زمین تے گر گیا یہ کی ہو رہا ہے یہ پیر ہونا دا عرس ہو رہا ہے جڑا انج دا بندہ ہے جے اندر دنیا جہان دا گناہ ہے دنیا جہان دا عیب ہے او بے حیا تے ہو سکتا ہے بے شرم تے ہو سکتا ہے رب اکبر دی قسم ہے نہ وہ پیر ہو سکتا ہے نہ وہ مرشد ہو سکتا ہے جڑا پنگا کٹائی جاندا ہے تو لوکاں نوں پیائی جاندا ہے او دا پیری مریدی نال کی تعلق ہو گیا بھائی پیر نے تو لوکاں نوں انہاں کماں تو روکنا ہے مرشد نے تو لوکاں نوں انہاں کماں تو روکنا ہے کھڑے کھوٹے دی پہچان رکھیا کرو ایویں نہیں بھی جے نال لائی گلی او تے نال ہی ٹر چلی جدی ذرا پگ وڈی نظر آئی جدا مینار وڈا نظر آیا جدا چوڑا وڈا نظر آیا اللہ پاک سانو صحیح عقیدہ مرشد دی پہچان کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک ساڑھے محترم و جزائے خیر عطا فرمائے ایمیں دی گل تے کدی پیسے آئے سے کوئی نہیں اللہ پاک انہاں نوں برکت عطا فرمائے اللہ اللہ توجہ کر دے جانا ذرا غور کر دے جانا اے جے کامل مرشد اے جے کامل پیر ایک کوئی کامل ہے ایک کوئی مکمل ہے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے ایک کوئی کامل ہے باقی جڑا بھی لب کے لے آؤ گے وہ دے اندر نقص ہوئے گا کوئی کمی ہوئے گی ایک کوئی کامل ہے اللہ اللہ ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے جڑا لڑے اس دے لگ جاوے اور جڑا لڑے اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے انہوں کی مرشد پھڑ دن چھوٹے ساڑھا چھوٹے انالت جوڑ گئی سانو مرشد ملے آئے کامل سانو مرشد ملے آئے کامل سانو ہور کسے دی لوڑ نہیں کوئی لب کے لے آؤ سجڑوں کوئی لب کے لے آؤ سجڑوں جڑا اس دے رتبے بھارا ہے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے ساڑھے محترم بھائی اسلامی کتب خانہ والے بھائی عبدالرحیم صاحب ریکارڈنگ کر رہے ہیں اللہ پاک انہاں دے کاروبار اندر برکت عطا فرمائے
انہوں نے اج کھانا کھاندیا نا ایک قرارداد پیش کی ہے، میرا بھی ووٹ انہوں نے نال ہے، انہوں فرمایا کہ دوبارہ پروگرام ہوئے تو ساؤنڈ سسٹم لگا ہونا چاہیے، تو میرا بھی ووٹ انہوں نے نال ہے، اور انشاءاللہ شاہ جی نو اسی ریکویسٹ کرنے ہیں، ساڈے محترم نے بزرگ نے، ہاں جی انشاءاللہ لگا ہوگا، تہاڈا بھی ووٹ ہے نا لگا ہونا چاہیے۔ اللہ اللہ توجہ کر دے جانا، ذرا غور کر دے جانا، میں کی کہہ رہے ہیں، ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے، جھوٹیاں کرامتاں لوکی اپنے پیراں دیاں بیان کیتی جاندے نے، جناب پٹاری وچوں سپ کٹن دے واقعات سنائی جاندے نے، آ ذرا میں تینوں اپنے پیر دا معجزہ وکھان لگا، بندہ دودھ دا پیالہ میرے پیر دے کول لے نبی 70 صحابات آئے، نبی 70 صحابات آئے، پہلے رج رج خوب پلایا سی، بعد چ نبی پاک نے پیتا، بعد چ نبی پاک نے پیتا، ذرا نیوانی ہویا کنارہ، ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے، حضرت جابر نبی نو بلایا ہے، کھانا تھوڑا جیا پکایا ہے، وچ لب حضرت نے پایا، وچ لب حضرت نے پایا، اور ویکھو رج گیا لشکر سارا ہے۔ ایسا پیر پورے زمانے جو نہیں ملتا، جڑا مریداں نو پہلے کھلاوے تے آپ بعد اندر کھاوے، ایتے پیراں دا حال ہے، ایتے بزرگاں دا حال ہے، جڑے اچھے نے، جڑے اچھے نے، جڑے واقعی کامل پیر نے، جڑے واقعی صحیح العقیدہ پیر نے، انہاں دی جُتی میرے سر دی پاگ ہے، انہاں نو میرا سلام ہے، انہاں دی جُتیاں اٹھانا میں سعادت سمجھنا، لیکن میں 2 نمبر پیراں دی بات کر رہا ہوں، میں جھوٹے دھوکے بعد بندیاں دی بات کر رہا ہوں، جنہاں نے داڑھی بھی رکھی آئی ہے، جنہاں نے پگ بھی بنی آئی ہے، جنہاں نے دینداراں دا روپ دھارے آئے، جنہاں نے بزرگاں دا روپ دھارے آئے، وچوں ڈاکو بنے ہوئے نے، کوئی ایمان دا ڈاکو، کوئی عزت دا ڈاکو، کوئی مال دا ڈاکو ہے، جان چھڑاؤ سونے انہاں دے کولوں دے گھرے کھولے دی ونڈ رکھو ذرا، اللہ اللہ توجہ کر دے جانا ذرا۔ تیسری نشانی، پیر ہوئے، مرشد ہوئے، یہ زبان معصوم ہوئے، اپنی زبان چوں گالیاں دین والا پیر نہیں ہوندا، اپنی زبان چوں جھوٹ بولن والا پیر نہیں ہوندا، مرشد کون ہوندا ہے جے بارے اللہ آسمان تو گارنٹی دے وے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی، یہ زبان دے تذکرے اللہ قرآن اندر کرے، تحرک به لسانک لتعجل به ان علینا جمعہ وقرآن، اے میرے پیر دی زبان ہے، جامع ترمذی دی روایت ہے، حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی نبی پاک دی ہر بات لکھ لیندے نے، نبی پاک دا ہر جملہ لکھ لیندے نے، اللہ دے نبی جو بھی بولن او لکھی جان، صحابہ کہن لگے عبداللہ یار جنا کرے اندر، اللہ دے نبی کدی خوشی اندر، کدی غم اندر، کدی کسے موڈ اندر، کدی کسے موڈ اندر، ہر بات نہ لکھیا کر، ہر بات نوٹ نہ کریا کر، ہر جملہ تحریر نہ کریا کر، جڑی بات لکھن والی ہوے لکھیا کر، جڑی چھڈن والی ہوے رہن بھی دیا کر۔ حضرت عبداللہ نے لکھنا چھڈ دیتا، نبی پاک نے چند دن نوٹ کیتا ہے، آپ نے فرمایا عبداللہ پہلے تو لکھتا سی تے ہن لکھدا نہیں پیا، حضرت عبداللہ نے ساری گل بیان کی، سونے انجل میں صحابہ نے روک دیتا ہے، نبی پاک نے فرمایا اکتب یا عبد اللہ، اکتب یا عبد اللہ، فوالذی نفسی بیدہ لا یخرج منہ الا الحق، آپ نے فرمایا عبداللہ ہر بات لکھیا کر، ہر جملہ لکھیا کر، میں جدوں بولا، میں جو بولا، میں جتھے بولا، جدوں بھی بولا، میں مکہ چ بولا تے تاں لکھ لے، مدینے چ بولا تے تاں لکھ لے، غار حرا چ بولا تے تاں لکھ لے، بازار چ بولا تے تاں لکھ لے، غار چ بولا تے تاں لکھ لے، غصے چ بولا، پیار چ بولا تے تاں لکھ لے، مسجد چ بولا تے تاں لکھ لے، خوشی چ بولا تے تاں لکھ لے، غم چ بولا تے تاں لکھ لے، میں جدوں بولا، میں جو بولا تو لکھی جا، نوٹ کی جا۔ فرمایا اس ذات دی قسم ہے جے قبضہ قدرت دے اندر محمد دی جان ہے، میری زبان جو جدوں بھی نکلدا ہے حق تے سچ نکلدا ہے،
حق تو علاوہ کچھ نہیں نکلدا. ایڈی پاک زبان وکھاؤ ہاں کسے پیر دی. اتنے پیر انجدے بھی ہیں وہ بندہ آوے نا انہاں دی بیعت ہونے واسطے سارا کچھ یوٹیوب تے پیار تسی ویکھ سکتے ہو. بندہ آوے انہاں دی بیعت کرن واسطے آ کے ملدا ہے انہوں دبکا مار کے تے کنڈ تے تھاپڑی مار کے اوتھے پیچھے کر دیندے نے. زنانی آوے تے اودے نال بغل گیر ہو جاندے نے اودے نال معانقہ کرن لگ جاندے نے. اندا بے شرم بندہ کادا پیر ہے اوے کادا مرشد ہے. اللہ اللہ میرا پیر ہے سونی زبان سچی زبان. اللہ اللہ توجہ کر دے جانا وار کر دے جانا ذرا سچی زبان ہے. کبھی میرے پاک پیغمبر کی زبان چو جھوٹ نہیں نکلے آؤ. کبھی میرے پاک پیغمبر نے زبان چو سخت جملہ نہیں بولے آؤ. بلکہ اللہ پاک فرما رہے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. فرمایا میرے نبی تیرے رب دی رحمت ہے اسی اپنی رحمت نال تہاڈی زبان نو نرم بنایا ہے. تہاڈی زبان نو نرم بنایا ہے. اگر تہاڈی زبان سخت ہوندی اگر تہاڈا لہجہ سخت ہوندا اگر تہاڈی طبیعت دے اندر گرمی ہوندی لانفضوا من حولک سونیا کوئی تیرے قریب نہ آندا کوئی تیرا دیوانہ تے پروانہ نہ بندا. اگر اج تیرے کول صحابہ دوروں دوروں چل کے آئے بیٹھے نے بلال حبش تو چل کے آیا ہے سلمان فارس تو چل کے آیا ہے کوئی روم تو آیا ہے کوئی ایران تو آیا ہے کوئی کدھروں آیا ہے کوئی کدھروں آیا ہے. سونیا دیسوں پردیس ہوئے بیٹھے نے وطنوں پہ وطن ہوئے بیٹھے نے اینا گھر بار چھڑے آئے اینا بیوی بچے اولاداں چھڑ دیتیاں نے. سونیا تیرا دامن نہیں چھڑ کے جاندے. اے دیکھ کو وجہ ہے تہاڈی زبان نو اساں نرم بنایا ہے تہاڈی زبان نو اساں نرم بنایا ہے. سونیا تیرا اخلاق بڑا اعلیٰ ہے تیرا اخلاق بڑا اونچا ہے. اللہ اللہ توجہ کرنا سونا لبے اپنے جدوں کھول دائے اور رحمت موتی رول دائے اودا بولنا رب دا قرآن آیا کل نبیان دا سلطان آیا کل نبیان دا سلطان آیا. ایڈا اونچا رتبہ کسے دا وخا ایڈا اونچا مقام کسے دا وخا تے لے جا مینوں نال میں بھی مرید ہو جاواں. اللہ اللہ توجہ کر دے جانا ذرا چوتھی بات تے غور کر دے جانا ذرا پیر ہونا چاہیدا ہے مرشد ہونا چاہیدا ہے جڑا شرم و حیا دا پیکر ہوے جڑا لوگاں نوں غیرت دا درس دین والا ہوے. تے اگر پیر ہونا میں چاہتی شرم حیا نہ ہوے اگر پیر ہونے جو لتاں سیدھیاں کر کے بیٹھے اول تے نوجوان لڑکیاں انہاں دی لتاں نوں مٹھیاں پھردیاں اول ایں دا بندہ کوئی پیر نہیں جڑا غیر عورتوں دے کولوں اپنی لتاں کٹواندا پیا ہے جڑا بغیر پردے تو لوکاں دے گھر داخل ہو جاندا ہے. اون دا جاہل ساڈا معاشرہ ہے. او کہندے نے پاپا جی آ جاؤ تواڈے تو کادا پردہ ہے تواڈے تو ساڈیاں کڑیاں دا کادا پردہ تسی تے اپنے ہی ہو تسی تے اپنے کادے اپنے اللہ دے بندے ہو نکلو اس جہالت دے وچوں. پاپا جی آ جاؤ کوئی گل نہیں اپنی جوان لڑکیاں لے کے سامنے آ جانے ہو. پاپا جی انہاں دے سراں تے پیار دے دیو پیر جی انہاں دے سراں تے دستے شفقت رکھ دیو. رب اکبر دی قسم ہے نبی پاک دی حدیث دا حوالہ میں تینوں وکھان دا ذمہ دار ہاں. آمنہ دے نال فرماندے نے عورت دے سر دے اندر اگر لوہے دا سوا چبو دتا جائے او دے واسطے بہتر ہے کہ کوئی غیر بندہ او دے سر تے پیار دے کوئی غیر بندہ او دے سر تے ہاتھ پھیرے. اور کدوں نکلو گے اللہ دے بندو اس جہالت دے وچوں پیراں نوں پیراں دی جگہ تے رکھو عزت کرو ادب کرو احترام کرو لیکن پردے دا بھی خیال رکھو اپنی چار دیواری تے پرائیویسی دا بھی خیال کرو. انہاں پیراں دے سامنے اپنے عورتاں ننگے منہ نہ لے جایا کرو. اے تو جناب گڈیاں کرا کے بسترے بن کے گڈیاں تے لد کے خواتین نوں لے کے جانا او تے دن دن راتا رہنا اے کادی پیری مریدی تے کادی دینداری ہے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جیسا شرم و حیا دا پیکر نظر نہیں آندا. اما جی عائشہ فرماندیاں نے اتنا حیا اتنی شرم میں کواری بچی اندر بھی نہیں ویکھی جتنا شرم و حیا میں نبی پاک وچ ویکھیا ہے. ایڈی شرم و حیا کسی وچ مخاؤ تے سانوں بھی لیٹو اسے بھی منیے. حجرہ چھوٹا ہے میرے پیغمبر دا اللہ اللہ گھر چھوٹا ہے میرے پیغمبر دا گھر چھوٹا ہے
حجرہ چھوٹا ہے، ایڈا چھوٹا ہے کہ وچ صرف 3 قبریں بنیاں نے، میرے پیغمبر دی قبر ہے، سیدنا صدیق اکبر دی قبر ہے، سیدنا عمر بن خطاب دی قبر ہے، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دی قبر میں موجود کوئی نہیں کیونکہ جگہ ہی نہیں بچی تے اما جی جنت البقیع اندر دفن ہو گئیاں۔ ایڈا چھوٹا حجرہ میرے پیغمبر دا، ایڈا چھوٹا گھر ہے میرے پیغمبر دا، لیکن قربان جاواں عظمت اس حجرے دی اتنی زیادہ ہے، ایتھے ایک دن اندر کئی بار جبریل بھی آندا ہے تے رب دا قرآن بھی نازل ہوندا ہے۔ اللہ پاک نے فرمایا، نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ پاک نے میرے حجرے نو اتنی شان دتی ہے کہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، اللہ پاک نے میرا حجرہ جنت کا ٹکڑا بنا دیتا ہے۔ حجرہ چھوٹا ہے لیکن شرم و حیا موجود ہے، اے درمیان دے اندر ایک پردہ لٹکیا ہوندا، اگر کوئی خاتون آ جاندی اما عائشہ کو بیٹھ جاندی، درمیان وچ پردہ کر دیتا جاندا، نبی پاک دوجی سائڈ سے ہو جاندے، اگر کوئی مرد آ جاندا اور نبی پاک کو بیٹھ جاندا، درمیان اندر پردہ کر دیتا جاندا، اما جی عائشہ دوجی سائڈ سے ہو جاندیاں نے۔ اے نبی پاک تو ود کے پاک کون ہو سکتا ہے؟ اے میرے پیغمبر تو ود کے نظر کے دی پاک ہو سکتی ہے، میرے نبی تو ود کے دل دے خیالات پاکیزہ ہو سکتے ہیں، لیکن نبی پاک علیہ السلام نے شرم و حیا سکھلا۔ ایک بی بی آئی نبی پاک دی بیعت کر نماز نے پردہ کر دیتا، اما عائشہ کو بہ گئی، او دے ذہن اندر سی کہ ہاتھ اتے ہاتھ رکھ کے بیعت کرے دیے، انہیں پردے دے تھلو ہاتھ نبی پاک وال کر دیتا ہے، کہیں دے سونیا تلی اتے تلی رکھ لو، ہاتھ وچ ہاتھ دیو میری بیعت لے لو، ہجے او دیاں انگلیاں ہی پردے تو اگے آئیاں نے۔ آمنہ دلال فرماندے نے عائشہ اس بی بی نو مخاطب کرنا بھی نبی پاک نے پسند نہیں کیتا، میرے پیغمبر نے گوارا نہیں کیتا کہ غیر بی بی نو آواز مار، اپنی بیوی نو آواز ماری، فرمایا عائشہ اس بی بی نو کہے اپنا ہاتھ پیچھے کر لوے، محمد غیر عورت دی انگلیاں بھی ویکھنا پسند نہیں کردا۔ ایک سائڈ تے اے پیر ہے، ایک سائڈ تے اے مرشد ہے جڑا ساری کائنات دا سردار ہے، 1.25 لاکھ نبیاں دا امام ہے، تے دوجی سائڈ تے او پیر ہے جدے دربار تے بندے تے بڑیاں کٹھے نچی جاندے نے۔ اور ویڈیو لگی ہوندی بس اندر سے نہیں، کہن والا کہہ رہا ہوندا ہے، بابا جی کہندے نے سب تمال پاؤ، جڑا تمال نہیں پائے گا وہ فلانا ہوئے گا، اگوں گندی گال کٹ کے بکھاندے کٹ دے نے کہ نہیں کٹ دے، عام لگا ہوندا بس اندر بندے انہوں نے پیر منی جاندے نے، پر گڈیاں سینکڑوں بندے اتنے جا رہے ہیں، یہ بھی تے پیر بنے ہوئے نے نا، جڑے بندے تے بیبیاں نو مخلوط نظام میں ڈانس کرائی جاندے نے، جنہاں دیاں لتاں بیبیاں پئیاں گھٹدیاں نے، وہ بھی پیر بنے ہوئے ہیں۔ کہتا پیر ہے جہدے اندر شرم نہیں، حیا نہیں، میرے نبی نے فرمایا الحیاء من الایمان، دوجی حدیث ہے الحیاء والایمان قرنا جميعا، نبی پاک نے فرمایا حیا تے ایمان ایک بندے وچ اکٹھے ہوندے نے، جدوں حیا نکل جاندا ہے ایمان آٹومیٹک نکل جاندا ہے، جڑا حیادار ہوئے گا وہ ایماندار ہوئے گا، جڑا حیادار نہیں ہو سکتا وہ بندہ ایماندار ہی نہیں ہو سکتا۔ جہدے وچ حیا نہیں او دے وچ ایمان نہیں، انہوں پیر پڑھن دا کی فائدہ ہے؟ آج پڑھ لیا پیر مدینے والا تے ہور کسی دی لوڑ کہدی رہ گئی، اینو چھڈ کے تے تاں پھڑیے تے باقی تے نالوں وڈے ہون تے، اور رات ہے ہنیرا ہے، دھوپاں بھی چل رہی ہیں، انرجی سیور بھی چل رہے ہیں، دیوے چلانے ہیں، لائٹاں جلانے ہیں، اور جدوں سورج چڑھ جائے گا تے کسے انرجی سیور سے کسے دیوے دی لوڑ نہیں رہ جائے گی۔ جدوں آمنہ دا لال سورج آگے آئے وَدَاعِيًا مِنَ اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، جدوں میرے نبی دی نبوت دا سورج چڑھ گیا ہے پھر آ چھوٹے چھوٹے دیوے تے بتیاں دی لوڑ پھر نہ وہ جان دی کدی لوڑ۔ اللہ اللہ توجہ کر دے جانا ذرا، شرم و حیا دا پیکر میرا پیر ہے۔ پنجویں تے آخری بات ہے، پیر انہوں پڑھنا ہے، مرشد انہوں پڑھنا ہے جیڑا اپنے مریداں وچ ونڈن والا ہووے تے منگن والا نہ ہووے، منگن والا نہ ہووے۔ ایتھے کی حال ہے، اللہ اللہ توجہ کر دے جانا ذرا، ایتھے پیر ہونی آندے نے پڑوتے وچوں دانے بھی لے گئے، پڑولا بھی خالی تے مرید انہاں نے مجھ بھی کھول کے دے دتی، کلا بھی خالی۔ اللہ اللہ جڑا جے پانچوں پیسے لے جاوے، جڑا کلے تو مجھ
چ کھول کے لے جاوے جڑا پڑھولیاں چ دانے لے جاوے اللہ دے بندے منگن والا پیر نہیں ہوندا جدی نظر تیریاں جیباں تے اللہ دی قسم میں گلاں سچیاں کرن دا عادی ہاں میرے نانکے جڑے نے نا میرے نانکے داد کے میرے الحمدللہ انہاں نوں اللہ پاک نے عقیدہ توحید دی سمجھ دتی ہے میرے نانکے جڑے نے او دوسری سائیڈ دے نے تو او پاکستان دی ایک بڑی نامی گرامی گدی دے مرید نے میں نام نہیں لیندا نامی گرامی گدی دے مرید نے تے میں اپنے ماموں نے پوچھیا بھی اگے تواڈے کو ہر سال ہوندے سی 3 دن رہ کے جاندے ہوندے سی پیر ہونی تے ہن اج کل نہیں آ رہے انہوں نے آخیا جدو اگے ہوندے ہوندے سی نا اسی جدو 3 دن رہ کے جاندے سی تحفے تحائف بھی گڈی انہاں دی بھر دیندے سی 50-50 ہزار روپیہ انہاں دی مٹھ اندر دیندے سی ہن انہاں کو پتہ ہے کہ ساڈی عادت ختم ہو گئی ہے دکان بند ہو گئی کاروبار ختم ہو گیا ہے ہن ساڈے کول شے کوئی نہیں رہ گئی تے بھوکے ننگے مریداں قرآن دا انہاں دا کی کر لے یہ خود دو کہہ رہے ہیں یہ خود دو اپنی زبان جو کہہ رہے ہیں اور جڑا تیرے پیسیاں دا بھوکا ہے یدی تیری دولت تے نظر ہے وہ کہدا پیر ہے اللہ اللہ توجہ کر دے جانا غور کر دے جانا ذرا حضرات دی وقارا ویکھ میں تینوں پیر وکھاواں میں تینوں مرشد وکھاواں جڑا اپنے مریداں نوں کھلان والا اپنے مریداں نوں ونڈن والا کھان والا نہیں کھلان والا اللہ اللہ توجہ کرنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے بھوک بڑی زیادہ لگی آئی ہے توجہ میرے وال انج کر کے رستے اندر لیٹے آئے نے کوڑوں حضرت ابو بکر صدیق نہ گزر آیا حضرت ابو ہریرہ روک لیا کہنے لگے ابو بکر صدیق مینوں قرآن پاک کی ایک آیت دا ترجمہ دس کے جاؤ نا حضرت صدیق کہندے نے کیڑی آیت حضرت ابو ہریرہ پڑھتے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا حضرت صدیق اکبر نے ترجمہ دس دیتا انہاں دا مطلب نہ سمجھے تے اگے لنگ گئے حضرت عمر بن خطاب دا تھوڑی دیر بعد گزر ہویا ہے حضرت ابو ہریرہ کہنے لگے جی ایک آیت دا ترجمہ دسو اے ہوئی آیت دسی حضرت عمر نے بھی ترجمہ دسے آئے اگے گزر گئے نے اس تو بعد آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے میرے نبی دا گزر ہویا ہے آمنہ دلال گزرے نے کہ حضرت ابو ہریرہ کہنے لگے جی مینوں ایک آیت دا ترجمہ دس کے جایا جی نبی پاک فرماندے نے کیڑی آیت انہیں ہوئی آیت پڑھ دیتی ہے تو نبی پاک فرماندے نے ابو ہریرہ تیرے ورگے بندے نو کیا دی لوڑ انہاں آیتاں دے ترجمے پوچھن دی تو تے آپ مفسر تے جناب محدث آدمی ہے ابو ہریرہ جڑیاں تو کھان پین والی آیتاں دے ترجمے پوچھدا پیا ہے لگدا تینوں بھوک بڑی لگی آئی ہے انہاں کیا سونیا گل تے تہاڈی ٹھیک ہے پہلے بھی 2 صحابی آئے نے ابو بکر آئے عمر آئے میں ترجمہ پوچھیا ہے مینوں ترجمہ سمجھا گئے پر میرا مطلب نہیں سمجھے نبی پاک نے فرمایا چلا میرے نال ہن پیر ہونی مرید نو نال لے کے جاندے پے نے توجہ میرے وال اے پیر اپنی مرید نو نال لے کے جاندا پیا ہے اج بھوک لگی ہوئی ہے مرید نو نبی پاک لے کے ٹر پے نے اللہ اللہ توجہ کرتے جانا ذرا غور کرتے جانا نبی پاک گئے نے مسجد نبی اندر حضرت ابو ہریرہ نو بٹھایا آپ نبی پاک اپنے گھر دے اندر گئے تو نبی پاک فرماندے نے بے گھر کھان واسطے کوئی چیز ہے کہ کوئی نہ آپ دی زوجہ محترمہ نے ایک دودھ دا پیالہ پیش کیتا ہے تو نبی پاک لے کے اپنے مرید کو آ گئے تو سبحان اللہ پیر اپنے گھروں دودھ دا پیالہ لے کے مریداں واسطے آ گیا لو ایتھے ٹک لا لو کوئی ہوے پیر اپنے گھروں مرید نو پانی دا گھٹ بھی ہس کے پیا جائے تو پھر گل کریا جائے ایتھے کھان دا ول ہی آندا ہے کھوان دا بڑی مشکل گل ہے قربان جاوا 2 جگ وار دے ایسے پیر دی عظمت تو جڑے اپنے گھروں لے آ کے مریداں نوں کھوا رہے ہیں نبی پاک نے دودھ دا پیالہ پکڑیا لے کے آ گئے حضرت ابو ہریرہ نوں بلایا حضرت ابو ہریرہ آمدے نے میں دودھ دا پیالہ ویکھیا تے خوش ہو گیا کہ چلو اللہ پاک نے رحمت کر دتی ہے دودھ پیواں گے بھوک مٹ جائے گی تے نبی پاک فرماندے نے ابو ہریرہ تو کلے نے نہیں پینا اور جڑے 70 میرے مرید باہر بیٹھ کے قرآن پہ پڑھ دینے اور میرے صحابہ صفا جڑے پردے سندر آئے نے جنہاں نے اپنا گھر باہر چھڑے آئے تھے اللہ کا قرآن پڑھن واسطے آئے بیٹھے نے انہوں نے بھی بلا کے لے آؤ حضرت ابو ہریرہ انہوں نے بھی بلا کے لے آئے آپ نے فرمایا بھی میرے سارے مرید تھے لین بنا کے بیٹھ جاؤ سارے بیٹھ گئے نبی پاک فرماندے نے ابو ہریرہ دائیں جانب تو شروع ہو جا دودھ پلائی
گا. حضرت ابو ہریرہ دے دل اندر خیال تے آیا ایک دودھ دا پیالہ ہے پین والے 70 بندے نے اے تے پہلے بندے تے مک جائے گا اے تے پہلے بندے تے ختم ہو جائے گا. لیکن انکار دی گنجائش نہیں. حکم آمنہ دے لال لائے حضرت ابو ہریرہ نے پلانا شروع کر دیتا ہے. اور بندے نے ایک بندے نے پیتا دوجے نے پیتا تیجے نے پیتا 10 بندیاں پیتا 20 نے پیتا 50 نے پیتا حتیٰ کہ 70 دے 70 بندے پی گئے نے. دودھ دے پیالے دا ایک کنارہ گھٹ بھی تھلے نہیں آیا. تو نبی پاک فرماندے نے لے ابو ہریرہ بڑی تینوں بھوک لگی ہن تو بھی پی. حضرت ابو ہریرہ آندے نے میں رج کے پیتا ہے. تو نبی پاک فرماندے نے چل دوبارہ پی. حضرت ابو ہریرہ آندے نے میں دوبارہ پیتا ہے. تو نبی پاک فرماندے نے چل تیسری مرتبہ پھر پی. آندے میں تیسری بار پیتا ہے. پیالہ لبا تو ہٹایا تے ہاتھ بن کے آکھیا سونیا مینوں ہن نہ آکھیا جے ہن نہ آکھیا جے. اگر تسی کہہ دیتا تے انکار میرے کول ہونا نہیں تے دودھ میں نہ زیادہ پینے ہے کہ میرے ناخنا وچوں بھی دودھ باہر آن دا خطرہ ہے. سونیا ہن مینوں نہ آکھیا جے. تے نبی پاک نے پیالہ پکڑیا او واہ واہ میرا پیر کیسا پیر ہے. 71 مریداں دا جھوٹا پیالہ میرے پیر نے اپنے لباں نوں لگا لیا. جس لباں وچوں اللہ نے سارا دین بیان کروایا ہے جنہاں لباں وچوں بخاری آئی ہے جنہاں لباں وچوں مسلم تے ترمذی تے ابو داؤد تے ابن ماجہ آئی ہے جنہاں لباں وچوں 30 پارے قرآن کی تفسیر بیان آئی ہے جنہاں لباں وچوں ساری شریعت بیان آئی ہے. رب نے میرے پیغمبر نے آپ نے 71 مریداں دا جھوٹا پیالہ اپنے لباں نوں لگایا ہے تے نبی پاک نے پیتا ہے. پتہ لگا میرا پیر ہے جڑا مریداں نوں پہلے کھلاندا ہے آپ بعد اندر کھاندا ہے. مریداں نوں پہلے پلاندا ہے آپ بعد اندر پیندا ہے. آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے ایک مرید آیا نبی پاک واسطے تحفہ لے آیا چادر لے کے آیا. بڑی سونی چادر ہے بڑی پیاری چادر ہے. نبی پاک نو آ کے کہندا ہے سونیا میں تواڈے واسطے تحفہ لے کے آیا تحفہ لے کے آیا. میرے پیغمبر نے چادر دی تہ کھولی اپنے اوپر چادر اوڑھ لی اپنے اوپر سے بے دن فرما لی. ایک مرید سامنے بیٹھا آیا ہے عرض کردے نے سونیا چادر تانوں بڑی سونی لگ رہی ہے چادر تانوں بڑی پھپ گئی ہے. ایک بار بھی آکھیا ادوں دوجی بار بھی آکھیا تیجی بار بھی آکھیا سونیا چادر بڑی پیاری لگدی پئی ہے. میرے پاک نبی نے چادر اتار دیتی ہے اپنے صحابی نو دے دیتی ہے. آپ نے فرمایا میری خیر ہے تینوں پسند ہے تے تو لے لے تینوں چنگی لگدی ہے تے تو لے لے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چادر اپنے صحابی نو دے دیتی ہے. نبی پاک کے صحابی نے چادر لے لی تے باقی صحابہ کہنے لگے یار تو چنگا بندہ ہے اللہ دے نبی کو تحفہ آیا ہے نبی پاک کو ہدیہ آیا ہے تو تو چادر لے لئی ہے. انہیں آکھیا یارو چادر ورگی چادر میرے کول چادر اور بھی بڑیاں نے اصل اندر گل اے میں یہ چادر سنبھال کے رکھاں گا جدوں میں دنیا تو جان لگاں گا اپنی اولاد نو وصیت کر کے جاواں گا اس چادر نو میرے کفن دا حصہ بنا دیتا جائے. اے میرا ایمان ہے نبی پاک دے جسم نال لگی ہوئی چادر میرے کفن اندر آ گئی اللہ عذاب قبر کو بچا لوے گا. اے جے پیر اے جے مرشد جڑا مریداں نو دیندا پیا ہے جڑا اپنی چیزاں مریداں نو. اچھا اتنے بھی حدیث تو یہ بھی پتہ چلے ہے اگر شاید تانوں تحفہ لبھی ہوئے تو کسی نو پسند آ جائے تو انہوں دے دینی چاہیے. اتنے بندے نے بھی مسئلہ بنایا ہے یارا تیری گھڑی بڑی پیاری کہنا میں تینوں دے دینی سی پر مینوں تحفہ آیا تو تحفہ اگے نہیں دینا چاہیے. یہ کہڑی کتاب کا مسئلہ بھائی آخر تحفہ میرے کو آیا جی تحفہ نہ آیا ہوں یار تیری خوشبو بڑی پیاری ہے کہنا میں تینوں دے دینی سی پر مینوں تحفہ آئی تحفہ اگے نہیں دئی دا. کیوں نہیں دئی دا؟ نبی پاک کو چادر تحفہ آئی ہے اللہ دے نبی نے صحابی نو پسند آئی دیتی ہے کہ نہیں دیتی؟ صحیح مسلم اندر آندا ہے کتاب الصیام اندر ایک صحابی مسئلہ پوچھن آئے لمبی حدیث ہے. ایک صحابی کھجوراں دا ٹوکرا لے کے آئے سونیا میں تواڈے واسطے تحفہ لے آیا تے نبی پاک نے اس ضرورت مند صحابی نو کھجوراں دا ٹوکرا تحفہ دے دیتا ہے. پتہ لگا بے شک چیز اپنے کول تحفہ ہی آئی ہوے کسے نو پسند آ جاوے تے دے دینی چاہیے. اللہ اللہ توجہ کرتے جانا ذرا میرا پیر تے میرا مرشد اللہ اللہ لو مکدی پئی گل کرو دوستاں دے ملاحظہ وکیرے سنو آخ دینے وہابی بے پیرے کسے پاسے نان ملنی کوئی نہیں کیونکہ بے پیران دا پیری کوئی نہیں. میں آنا غلط دوستان دا
بالکل بیانے سنو کن لا کے ساڈا اعلان جدی دنیا ہوتے نہ ملدی نظیرے اور ساڈا پیر لوگوں پیران دا پیرے جو سارے جہانوں انوکھا نیارا جدا نام محمد پیارا سنو کن لاگے عورت سیائی بطور تحفہ چادر لے آئی چادر لے آگے سونے نبی نو پڑھائی نبی پاک چادر سے بدل فرمائی مرید ایک بیٹھا ہویا سی اگے کہن لگا جی چادر کڈی سونی لگے میرے پیر فورل اور چادر اتاری مرید اپنے دیوں نظر چا گزاری تیرا دل چادر نتر سے نیارا اسی اس طرح ہی کر لوانگے گزارا پیر سچے دی سخاوت دیا پہ گئیاں تمہ ایسے پیر دے کیوں نہ میں قدمان چما ایک اور بڑی پیاری گل ہے خندق کھودنے دا ویلا جد سی آیا میرے پیر کندال موٹے تے چایا تھاؤ تھائی تھا جد ہے میریا مڑایا میرے پیر بہتا حصہ ونڈایا پکھے رہن دانا ذرا غم کیتا پتھر پیٹ دے بننے آئے پکھے رہن دانا ذرا غم کیتا مریدان دے ناروں بہتا کم کیتا جسم پیر دے ہوتے کٹا پہ آئے مریدان دے ناڑی خندق کھود رہے آئے بخاری دے اندر ہے واقعہ آیا ابو ذر نو ایک دل نبی نے سنایا جو اللہ تعالیٰ کوئی ڈھو ایسا ڈھو دے جو احد پہاڑے سونے دہو جے وہ سونا جو ہوئے کروڑات لکھا میں ایک توڑا ہوندے چنا کوڑ رکھا میں تنہ دینا وچ کرا ونڈ ایدہ میں سارے دا سارا مریدان دے دا اور پیر سچے دی سخاوت دیا پہ گئیاں تمہ ایسے پیر دے کیونا میں قدمان چمہ اور پوتے پیرا والے ہو ویرو پراؤ اے ہو جیا کوئی پیر لب کے لے آؤ جو سارے جہانوں انوکھا نیارا جدا نام نامی محمد پیارا اللہ دا قرآن بولے قال اللہ تعالی من یهد اللہ فہو المہتد ومن یضلل فلن تجد له ولیا مرشدا فرمایا جنہوں اللہ ہدایت دے دے میں حقیقت اندر وہی ہدایت یافتہ ہے کہ جنہوں اللہ گمراہ کر دے میں انہوں نہ کوئی مرشد لبدا ہے تے نہ کوئی انہوں رہنما لبدا ہے حضرات تیزی وقار گمراہی تو بچن دا صراط مستقیم دے چلن دا ایک کو رستہ ہے کہ مرشد ہوئے صحیح العقیدہ ہوئے کامل رہبر ہوئے کامل رہنما ہوئے اب پانچ خوبیاں جس بزرگ اندر جس ہستی اندر تسی وکھا دے ہو صبح آنکھوں تے تاں چلیے ہون آنکھوں تے تاں چلیے جا کے وہ تلی تے تلی رکھ کے بیعت کر کے وہ مرید ہوئیے کہ جے تو انہوں کو اندھا نہیں لابدہ آؤ ایک کوئی کامل ہے ایک کوئی مکمل ہے مدینے والا کلمہ پڑھ کے انہاں دی بیعت اپنا سارے ہی کیتی ہوئی ہے پھر انہاں دی بیعت توڑ کے کسے چھوٹے دا مرید ہونے کی ضرورت نہیں ادب سارے آدھا احترام سارے آدھا خدمت سارے آدھی کرو لیکن کلمہ نبی پاک دا پڑھ کے
بیعت آپ دی کیتی ہے، اطاعت ہوئے گی، اتباع ہوئے گی، عبادت ایک رب دی چلے گی، اطاعت مدینے والے مصطفیٰ دی چلے گی۔ اللہ پاک دی بارگاہ کے اندر دعا ہے، میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ دوران گفتگو ساڈے معزز مہمان خطیب پاکستان حضرت مولانا قاری اعجاز الرحمان محمدی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے، اللہ پاک حضرت دا آنا قبول فرمائے۔ اسٹیج دے دائیں بائیں علاقہ بھر دے جید علماء کرام تشریف رکھتے نے، اللہ پاک تمام علماء نو صحت والی، ایمان والی، تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ ساڈے بھائی عبد الرحیم صاحب پروگرام ریکارڈ کر رہے ہیں، اللہ پاک انہاں دے کاروبار اندر برکت عطا فرمائے، اللہ پاک انہاں نو جزائے خیر عطا فرمائے۔ تسی جننے احباب آئے بیٹھ کے دل جمی نال محبت نال سنیا، اللہ تواڈے سارے تے راضی ہو جائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔